بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، السلام علیکم مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں اللہ پاک ساریاں نوں میاں ٹھیک ہی رکھے۔ جے کوئی وچ نیویں اچی ہوئی پئی طبیعت کسے دی، اللہ تعالیٰ اوہنوں صحت دیوے۔ تے اج دا اپنا ولاگ ہے، دوسرا ولاگ ہے جناب، پنجاب دے زمینداراں the life. Punjab بہت وڈا صوبہ ہے تے ہر علاقے دے وچ اپنے اپنے طور طریقے نے۔ مال ڈنگر دا کم کرن دا طور طریقہ علیحدہ ہووے گا، زمیندارہ کرن دا علیحدہ ہووے گا۔ مطلب کہ 40-40 کلومیٹر دے تسی فاصلے تے اگے پچھے چلے جاؤ گے نا، زبان وی چینج ہوندی جاوے گی، طور طریقے وی چینج ہوندے جاون گے۔ اج تہانوں کوشش کراں گے، مڑ جیہڑے علاقے چ ہیں، ظاہری گل اسی آدھا علاقہ ہی تہانوں وکھا سکدے پنجاب دا۔ اتھے اپنے زمیندار بھراواں دے تھوڑے بہتے رنگ، گلاں باتاں، انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ تے آؤ فیر آپاں چلنے آں۔ اج موسم بہت پیارا ہے، بدل شدل آ رہے ہیں۔ تے وکھانے آں رنگ زمینداراں بھراواں دے اج پنجاب دے۔ تے آؤ فیر نال ساڈے چلیے فیر۔ ہاں جی مسیرو، گھروں نکل پئے ہیں باہر، جٹ زمینداراں والے چلنے ہیں۔ سانوں مال ڈنگر دے پہلے تے ہاتے شاتے وکھانے آں، ساڈے پنجاب دے وچ، ساڈے علاقے چ کس طرح دے ہیگے نے۔ ایہہ میرا مسیر زین، زین خان۔ پتہ نہیں ہے، بس میں فیر لاڈ نال پیار نال سارے مسیر ہی سدنا۔ تے تہانوں ہاتے شاتے وکھانے آں، کوئی کھوہ سددا ہے، کوئی کی سددا ہے۔ ساڈے لئی کھوہ وی چلدا ہے، ہاتے وی چلدے نے۔ ایہہ جی ٹریکٹر ہے جی، پہلے نمبر تے آدھا تہانوں ہاتا وکھاندے پئے۔ ایہہ ٹریکٹر ہے جی اپنا آدھا ذاتی، تے میرے دادے نے لیا ہا، ایہنوں مڑ اسی ویچیا نہیں، لگا ہی پھردا، ماشاءاللہ چنگا چلدا ہے، کم شم اپنا کردا ہے۔ تے مال ڈنگر اک واری تے چھاویں چھویں بنھیا ہے، کچھ اوہ اندر بیٹھے نے۔ تے ساڈے پنڈ دا اک نکر تے آہ کوئی پنج ست ہاتے نے، ایہہ ایویں ہی اکٹھے نے شروع توں۔ بس اگے آہ دیواراں دوراں نہیں ہوندیاں ہیاں تے مڑ وقت دے نال نال تھوڑا بہت حساب کتاب چینج ہوندا گیا۔ ایہہ ساڈے پنڈ دے 13 ایس پی دے بالکل نکر تے نا ایہہ ہاتے نے۔ ایہنوں لوک سدے نے واں، اس ایریے نوں۔ ایہہ ہاتا ہے جی چاچے رشید ہوراں دا، نال ہی پراں آ گیا جی ظفر خان پٹواری چاچا۔ ایہہ چاچا لیاقت ہے۔ تناں بھراواں دے ہاتے نے جناب اکٹھے تے ماشاءاللہ بڑے سالاں دے سال لنگھ گئے۔ اکٹھے ہی پھرنے، اللہ پاک انہاں نوں اکٹھا ہی رکھے، سلامت رکھے۔ ایہہ جی ساڈا مسیر زبیر خان۔ تے ایہہ ساڈے میاں زمینداراں دے، جٹ بھراواں دے ہاتے شاتے آ کھوہ وی سدنے ہیں۔ ٹھیک ہے، اس طرح دے نے۔ آہ ویکھو نا ساواں مال چھاویں بیٹھا ہے۔ تے ہاں بھئی آصف، کی حال ہے؟ واہ واہ، پٹھے پُٹھے لیاندے نیں، کوئی نہیں ہالی؟ اچھا۔ چلو، ہمت مار، توں دھپ چاڑھیا ای اللہ دے بندے۔ نہیں، جیٹھ دی تے نہیں، کم کرن والے بندے تے ایویں تیل نکل جاندا۔ ویکھ نا، پسینہ تینوں آیا کھڑا۔ تے ہک او ساواں پراں پیپل والا ہاتا ہے۔ فیر آپاں چلنے آں باہر۔ تایا اپنا آ گیا، چل تے اوہدے نال کوئی گپ لائیے۔ ہاں جی مسیرو، پہلے تاں تہانوں آہ حقہ وکھانا ہے۔ ایہہ حقہ جناب جٹ زمینداراں دی اک وکھری شان ہے، ایہدے توں بغیر نہیں رہندے۔ تے حکیم لقمان نے وی آکھیا ہویا ہے بھئی سگرٹاں نال حقہ چنگا ہے۔ چلو پینی تاں ہے، نشہ تاں مڑے ہے، سارا ہی حرام ہوندا ہے، بل ایہہ حقہ جیہڑا نا پیو دادیاں توں ہی چلدا آندا ہے۔ تے ایہہ جی چاچا میرا مصطفیٰ خان، مسیر ہے محمد احمد خان، ایہہ میرا تایا، لاڈا جیہا تایا ہے، ٹھیک ہے، غلام نبی خان بلوچ۔ تے انہاں دے دوست نے، عزیز نے، اتھوں فرید نگروں آئے نے۔ تے سنا ممنا۔ واہی بوہی دیاں سنا، اج کل ہن کی نظام بنا رہے ہیں، کی بیج رہے ہیں، کی کر رہے ہیں؟ جیہڑا ڈھائی کٹ رہے ہیں۔ اچھا۔ کوئی 8 کلے جیہڑا ہے سروں بیجی نے۔ اچھا۔ باقی کنک۔ کیویں، ٹال شال واسطے سروں؟ نہیں، پکاون۔ اچھا، اچھا۔ آلو نہیں بیجنے؟ آلو نہیں بیجنے، آلو جیہڑے نے۔ کی گھاٹا دیندے؟ نہیں، اوہ بے اعتباری دی واہی ہے۔ اعتبار کوئی نہیں دینا۔ اعتبار کوئی نہیں۔ لمے ہی نہ ہو جاوے۔ لمے ہی نہ ہو۔ وعدہ کرتا۔ عوام ہن ڈٹھی کھلی گئی کیویں تے کی کیویں۔ سنا تایا۔ بس ٹھیک ہے جی، خوش ہے۔ اچھا، تے کیہدے تیاری، ٹریکٹر کڈھی کھڑا تے؟ بس پٹھیاں دی زمین واہنی۔ برسیم دی؟ آپاں لیٹ نہیں ہو گئے؟ نہیں، صحیح ہے۔ ہاں جی، ٹھیک ہے۔ آپاں ساریاں توں ہی لیٹ رہنے، پہلے وی کہ کیہڑا ہن۔ ہاں۔ کوئی نہیں، آپاں لیٹ گڈنے تے اینڈ تے ہی پٹھے رہنے، صحیح نہیں؟ ہاں جی مسیرو، ایہہ ساڈے جی مال دیہاتی نے زمیندار بھراواں دے، ساڈے پنجاب دے اس علاقے دے وچ ایہہ جیہا نظام ہے۔ ہن ماشاءاللہ ٹھنڈی چھاں ہے، قدرتی ہوا ہی بڑی پیاری آ رہی کہ ڈنگر اتھے گھابردا نہیں۔ تے باقی کئیاں دا ماحول ہور طرح دا ہے، کئیاں کول بیچاریاں کول وسائل نہیں ہوندے درختاں والے، لیکن درخت کوشش کرو جنے ہو سکن لاؤ، انہاں نوں گواؤ نہیں۔ اوہ تائے نے ٹریکٹر سٹارٹ کر لیا، تایا وی چلیا۔ تے ایہدے نال ایہہ ہے کہ تہاڈا جانور بڑے سکون نال رہندا ہے۔ ہن ایہہ چھاویں کھڑے نے، انہاں the time ہے جناب، سردیاں دے دناں دے وچ نا تھوڑا جیہا ٹائم پچھاں ہٹدا جاندا ہے، کیونکہ تہانوں پتہ دن چھوٹا ہو جاندا ہے۔ ایہہ 2 توں 2:30 وجے مال سارا انہاں کھرلیاں تے آ جاندا ہے، پٹھے شٹھے پاون گے، اس توں بعد پانی پیوا کے فیر اڈ تے پٹھے تھوڑے تھوڑے جنے کو مال کھا سکے، فیر چوائی شروع ہو جاندی، شام ہو جاندی، فیر اڈ تے ڈنگر جناب کچی جگہ تے بنھنے نے، سولنگ تے نہیں بنھدے۔ آہ کچی جگہ ہے نا، وکھرے وکھرے آہ تہانوں قلعے نظر آ رہے نے، وکھاؤ۔ آہ قلعے شلعے ہے نا مختلف۔ تے مطلب کچی جگہ تے نا رات نوں ڈھور بڑے نا سکون نال بہندا ہے۔ پکی تے گوڈے پک جاندے نے، نونہہ مڑ جانے نے، اوہ فیر نا انہاں دے تہہ مسئلے مسائل نکل آندے نے۔ تے آؤ تہانوں باہر واہیاں دا وزٹ کرانے، زمیندار نوں ٹکرنے کسے۔ ایہہ جی اپنے پنڈ آلوآں دی زمین تیار ہو رہی ہے، بلکہ ہوئی پئی ہے، کھاد وغیرہ پاندے پئے ہن۔ اس توں بعد آلوآں دی بجائی ہووے گی۔ ویکھو واہیاں، تے سانوں اتھے اک بندہ ٹکر گیا، میرا بڑا یار ہے تے ساڈے پنڈ دا جناب چاچا جیرو، سدھا ناں چاچا نذیر ہے، لیکن پیار نال سارے چاچا جیرو جیرو سدے نے۔ تے میرا ایہدے نال بڑا شغل میلہ وی چلدا ہے، جس لے وی ٹکرے، اوہنوں وی پتہ ہن وسدا بیٹھا، ویکھو۔ ہے بنے بنے چھانگدا پیا، برسیم دی جگہ بناؤ ہے۔ تے آؤ فیر تہاڈے نال جیہڑا نا انہاں دا تعارف کرانے تے شغل میلہ وی لانے آں۔ گل تسی اک اوہندی سنسو، تسی حیران پریشان ہو جاسو۔ جی مسیرو، اپنے بیٹھے آں چاچے جیرو کول، پر چاچا جیرو جیہڑا ہے نا، میرے نال اک ریکویسٹ کیتی ہے۔ میں اکثر اینوں جس لے ٹکرنا نا، میں اک سوال کردا ہوندا، اوہ آہندا میرے کول اوہ نہ پچھیں۔ تے میں کہیا یار اوہ تے سوال چس والا ہے، میں تے جیہڑا نا مسیراں نوں وکھاونا ہے بھئی یار ایہہ جیہے وی چاچے ہوندے نے۔ تے چاچا، سدھا ناں دس، صحیح صحیح دسنا سدھا ناں۔ ایہہ ہن بولدا نہیں پیا۔ اے یار بول پیا یار، تینوں خدا دا ناں۔ آ ویکھ لے، توں داڑھی مار۔ ہاں، کی آ؟ سدھا ناں دس۔ آ دا کدا ہور دسنا، نمازے سنارے دا۔ نذیر ہے۔ تے کنے بال ہن؟ چار۔ نہیں، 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 ایہہ جھوٹ ماری جاندا۔ نہیں جی۔ ایہہ یار نا، ایہہ جھوٹ ماردا پیا، اللہ دی سونہہ پئی ساڈے پنڈ تے یار، جیہدے کول مرضی پچھ لو، 13 بال نے۔ کنے پتر؟ کوئی نہیں یار۔ نہیں۔ ایہہ جے میری گل کوڑی ہووے نا، تے ایہہ چاچا نذیر گھمیار ہے، ساڈے پنڈ شوا تے پچھ لوے جے۔ آ یار چاچا کیوں سکدا پیا؟ 13 بال نے، تے دو دے ناں آندے نے، پچھلے دے ناں کوئی نہیں آندے۔ اینوں چیتا ہی کوئی نہیں ہیگا بھئی میں ناں کیہڑے کیہڑے رکھے نے۔ یار ہن دس دے ناں، کوئی اک ادھے تے دس دے، جیندا چیتا ہی اوندا دس دے۔ عدیل۔ عدیل، ہور؟ زین۔ زین۔ حسان فرید۔ حسان فرید۔ بس۔ لو جی، تناں دے ناں آندے نے، ماشاءاللہ، اللہ نے نا 13 بال دتے نے، نوازیا بھائی، بڑی اپنا اللہ دی مہربانی، اللہ دی خیر ہے، اس گلوں تھوڑ کوئی نہیں۔ تے تناں دے ناں آہندے نیں، پچھلیاں دا چیتا کونی۔ اور ایہہ جس لے وی مینوں ٹکردا اے، میں اینوں آہنا، یار، ناں آودے بالاں دا چیتا کرا دے، کسے پاسے لوڑ ای بندے نوں پے جاندی، کوئی باہر اندر، کوئی سکولے داخل کراونا تے جے وہ، کوئی چکر ای نہیں۔ پر بندہ بہت گڈ اے، محنتی انسان اے۔ سانوں جس لے وی ایندی لوڑ پیندی اے نا، اس بندے سانوں نہ نہیں کیتی، کوئی مٹی دی، کسے قسم دی، کوئی چھاڑ بنہ، ایہہ بندہ بھجدا اے۔ محنت کش آدمی نیں۔ اگاں انہاں دے جیہڑے بچے نیں ماشاءاللہ، اوہ وی محنتی نیں۔ تے شغل میلے توں ہٹ تے تہانوں آہندا پیا، اللہ تعالیٰ انہاں نوں صحت تندرستی دیوے تے سلامت رکھے۔ ٹھیک اے چاچا، تسی کرو آودا کم۔ تے مہربانی، ٹائم دتا، سلام لے لے بھائیا۔ اے جی تسی ویکھ لو، ساڈے علاقے دے وچ نا مہینہ ہیگا جی میرا خیال اے اکتوبر دا، تے دائیں ویکھو نا ماشاءاللہ بڑے سوہنے کھڑے نیں۔ نال مکی آ گئی، مکی پکی کھڑی اے، بالکل تیار اے میرا خیال۔ ہاں، ماشاءاللہ سوہنی چھلی کڈھی کھڑی۔ تے اللہ تعالیٰ برکت پاوے۔ ایہہ جی زمیندار بھراواں دے ایہہ محنتاں ہوندیاں نیں جی، بڑیاں بڑیاں محنتاں کردے نیں۔ کوئی 3-3 مہینے، کوئی 6-6 مہینے۔ ایہہ اک طرح دا نا، ایہہ قسمت پڑی ہوندی اے۔ بعض دفعہ ہن ویکھو نا، پچھلے دناں چ کنا نقصان ہویا، سیلاب آیا اپنے ایدے دریا والے پاسے، ستلج والے پاسے۔ لوکاں دا بڑا بڑا نقصان ہویا، اوہدے بڑے بڑے زمیندار نیں، بڑیاں بڑیاں فصلاں ڈبیاں نیں، 50-50 کلے مربعیاں دا حساب، بڑا بڑا نقصان ہو گیا۔ ہن انہاں تاں نہیں نا پتا کہ اسی ایہہ فصل چاونی اے یا نہیں چاونی، تے بس اوہ نقصان ہو گیا، قسمت دی کھیڈ آ۔ زمیندار جیہڑا اے نا، اوہ خرچہ کردا اے، واہی بیجدا اے، اوہنوں ایہہ نہیں پتا ہوندا کہ میں ہن ایندے وچوں منافع کڈھاں گا کہ نہیں کڈھاں گا۔ ایہہ ساری گل ہوندی قسمت نال۔ تے محنت جیہڑی اے نا، زمیندار بڑی کردا ہوندا اے۔ تے باقی ہر بندے دا اپنا اپنا کم اے۔ ویکھو نا، جیہڑے شہرداری دے ماحول چ رہندے نیں، اوہ پڑھ لکھ کے اپنا کوئی بزنس کردے نیں، کوئی جاب کردے نیں، کوئی کی، کوئی کی، مختلف جیہڑا اے نا نظام چلاندے نیں۔ ساڈے جیہڑے پنڈاں تھاواں دے وچ نا، ساڈے پنجاب دے وچ زمینداراں دا اوہ ایہہ ہی دارومدار ہوندا اے۔ انہاں دا زیادہ تر جیہڑا اے نا سسٹم، اوہ زمیندارا کرن نال ہی چلدا اے، واہی بیجی کرنی، ٹھیک اے۔ تے باقی شہر نالوں پنڈ the life تہانوں پتہ اے بہت ہی چینج اے، مختلف ہیگی اے۔ ایتھوں دا ماحول تے اوتھوں دے ماحول وچ زمین آسمان دا فرق اے۔ باقی ساڈے اوہ وی بھائی نیں تے بس اپنا زندگی دا دارومدار چلائی کھڑے نیں۔ تے فیر جیہڑے ماحول وچ بندہ رہندا اے، اوہ بندہ ڈھل ہی جاندا ہوندا اے۔ ہن اک بندہ دیہات وچ پیدا ہویا نا، اوہنے چھوٹے بچے نے ایتھوں the life ویکھنی اے، وڈا ہوندا جانا اے، اپنے وڈیاں نوں ویکھنا اے، کم کر رہے نیں، مال ڈنگر نوں پٹھے پا رہے نیں، واہی کر رہے نیں، سارا نظام اوہنے ویکھدا جانا اے۔ ایہہ نہیں کہ ساڈے کوئی دیہات دے پنڈاں دے بچے یا کوئی بندے پڑھے لکھے نہیں، بہت ماشاءاللہ پڑھے لکھے وی ہن تے بڑے بڑے آفیسر وی لگے ہوئے نیں۔ تے بس زیادہ تر مڑ ایہہ اے نا، فیر اک طرح ثقافت والا ماحول چلدا جاندا اے۔ ایہہ وی ساڈے واسطے ضروری اے، کیونکہ ساڈے باپ دادے دیاں زمیناں نیں، جائیداداں نیں، انہاں نوں فیر سنبھالنا پیندا اے۔ تے فیر کوئی نہ کوئی گھر دے وچوں پیڑھی در پیڑھی چلدا آندا نظام، بس زندگی جنی کو ہے کسے دی، آودا ایتھے آودا ہنڈائی جاندا اے، ٹرے جاندے نیں، پچھوں نویں پیڑھی آ جاندی اے۔ بس اللہ تعالیٰ ساریاں نوں دین دی دولت نال نوازے۔ ایہہ فیر سارا نظام نالے ہی چلدا اے، لیکن کوشش ایہہ وی کرنی چاہیدی کہ سانوں اینا دھیان رکھنا چاہیدا اے کہ اسی مرنا وی اے، اگے وی جانا اے، ساڈے کول کچھ ہونا چاہیدا اے جیہڑا اسی اگے وی وکھائیے۔ ایتھوں تاں آپاں ہر شے اکٹھی کر لینے آں، تے اگلا وی جیہڑا نا، اوہ وی خیال کرو میرے بھراوو، مشیرو۔ تے انشاءاللہ جیہڑا اے نا، ساڈی کوشش ایہہ ہی اے کہ ساڈیاں گلاں توں، ساڈیاں ویڈیو توں کسے بندے نوں کوئی برا فیل نہ ہووے، نہ کوئی برا لگے۔ جے کوئی بندہ برا فیل کردا اے، کوئی گل نکل، یار انسان اے، انسان غلطی دا پتلا ہوندا اے، کوئی مسٹیک ہو جاندی اے۔ اسی بار بار آہنے کہ اسی معذرت چاہواں گے تے ناراض نہیں ہونا۔ جے کوئی کمی پیشی ہووے، کوئی ویسے کوئی بندہ کوئی گل ہور کرنا چاہندا اے، اوہ تسی بھائی کمنٹ وچ دس سکدے جے۔ تے انشاءاللہ تابعدار ہیں مسیراں دے، کوئی رولا نہیں، اللہ خیر کرسی۔ ایہہ ساڈے پنجاب دے رنگ نیں۔ ویکھو جی، اوہ کماد دی فصل کھڑی ہے اکے جگہ تے، کماد دی فصل ہے، جوار کھڑی ہے، منجی، اسی ایہنوں دھائیں سدنے آں، ساڈے علاقے چ زیادہ ایہنوں دھائیں سددے نیں۔ ایتھوں تھوڑا جیہا پراں چلے جاؤ، ایں چلے جاؤ، زیادہ تر جیہڑے ارائیں ہوندے نا بھرا ساڈے، اوہ ایہناں دے لفظ بڑے ایں ودھیا جیہے سددے نیں، سانوں بولی بڑی ٹائٹ لگدی۔ تے اوہ منجی ایہنوں سددے ہوندے نیں۔ ایہہ نال مکی آ گئی، ایہہ دھائیں وڈھے پئے نیں۔ موسم دے حساب نال وکھرے وکھرے بی نیں۔ میرا خیال 1509 کھڑا ہے۔ تے ایہہ دھائیں جیہڑے نا، آ دیندے نیں بنی جی زمین دی، قبر رنگی ہوندی ہے، بنا جیہا بنیا ہویا، اوہدے اُتے پڑیاں مار دین دھائیاں دیاں، یا لکڑ لین یا سہاگا جیہڑا اسی آہ ٹریکٹر دے مگر پا کے نا ہلاں دے، آہ جیہڑا ہوندا نا ہلاں دے مگر پایا ہوندا، زمین واہویے نا تے اوہ ڈل شل پھیندا ہے۔ اوہ وی کوئی لوک رکھ دیندے نیں، اوہدے اُتے وی دھائیں چھنڈدے نیں۔ تے کئیاں نے زمین دے وچ ہی، آؤ تہانوں وکھان، اک جگہ بنی ہوئی ہے۔ اچھا مسیرو، اوہ جیہڑا معذرت چاہنے آں یار، میں ہن میرے ذہن وچ کوئی ایسا نقشہ نہیں آیا، جیویں میں تہانوں آکھیا قبر ٹائپ۔ آہ بنی جی بنا دیندے نیں، ٹھیک ہے۔ ایتھے اکثر لوک سہاگا وی رکھ دیندے نیں، کوئی موٹی لکڑ ہووے، اوہ وی رکھ دیندے ہوندے نیں۔ ایہہ چیز بناون دا ایہہ فائدہ ہیگا ہے کہ جیہڑے تسی دھائیں، ایہہ پڑیاں بنیاں ہون گیاں ایڈیاں ایڈیاں پرالی دے نال، ایہہ تسی ایہہ ایں کر کے مارو گے نا، اوہ سارے دھائیں ایہدے وچ چھنڈے جاون گے۔ کچھ پئے ہوئے نیں تیلے، آہ تہانوں وکھان ہے، ایہدے وچ پئے ہوئے نیں تیلے، ٹھیک ہے۔ تے کچھ اڈ کے باہر وی چلے جاندے نیں۔ اوہدے واسطے زمیندار بھراواں نے اک بوکھر دا استعمال کرنا ہوندا ہے، ٹھیک ہے۔ اوہدے نال ایہہ ہونجا مار لیا، جیہڑے ہون گے نا ہولے، جنہاں دے وچ چاول نہیں ہووے گا، اوہ بالکل اڈ کے اگے چلے جاندے نیں۔ جدوں زور دے نال بندہ ماردا نا پڑی تھلے، اوہ بالکل ہولے اگاں چلے جاندے نیں۔ اوہ آہ ویکھو نا، آہ اکٹھے ہوئے پئے، ایہناں دے وچ چاول نہیں نیں۔ ایہہ چیک کرو، ایہہ بالکل خالی نیں۔ ایہہ ایویں بس کٹل جیہا ہی ہے، تو ایہنوں سددے نیں، ٹھیک ہے۔ ایہہ بالکل خالی نیں۔ ایہہ جی نظام پنجاب دے وچ زمینداراں دے دارومدار چلاون دے طور طریقے، ٹھیک ہے۔ تے ساڈا جیہڑا ہے نا علاقہ، تہانوں اگے وی دسیا ہے، پنجاب دے وچ پاک پتن شریف، تحصیل و ضلع وی پاک پتن ہی ہے، ٹھیک ہے۔ اوہدے بالکل نال ہے، 2.5 کلومیٹر تے اپنا سٹاپ آ جاندا۔ تہانوں وکھایا سی پچھلے ولاگ دے وچ، ساڈا پنڈ وی وزٹ کرایا۔ ایہہ ساڈا علاقہ ہے، ساڈے ایتھوں دے ریتی رواج ایہہ جیہے نیں جیہڑے تہانوں اسی دسدے پئے۔ مال دے پٹھے پاون the time صبح 4 وجے اٹھنا ہے، ٹھیک ہے۔ مال نوں کھرلیاں تے بنھ دینا ہے، ہتھ تے منہ ہتھ دھونا ہے، اذان وی آ جاندی ہے۔ اس توں بعد نماز ادا کردے، نماز پڑھ کے واپسی آنا، چوائی شروع ہو جانی۔ چوائی کردے کردے دن چڑھ جاندا، چٹا دن ہو جاندا۔ اس توں بعد ددھ گھراں وچ جانا ہے تے ساڈیاں گھر دے جیہڑے رسم و رواج نیں، کوریاں ہون گیاں۔ پچھلے شام دا ددھ کئی جاگ لگیا پیا ہووے گا، لسیاں بندیاں نیں، مدھانیاں چلدیاں نیں، مکھن نکلدا ہے، ٹھیک ہے۔ تے جنہاں کول ددھ ہووے ماشاءاللہ وافر، اللہ تعالیٰ نے واہوا دتا ہووے، اوہ فیر ساڈے پنڈ وچ دودھی ہوندے نیں، اوہ لے جاندے نیں۔ دودھیاں نال ایہہ نظام ہے کہ ساڈا ایتھے طور طریقہ ہے، کوئی بل آ گیا بجلی دا، کوئی شے ایسی ویسی آ گئی، اوہناں کول پیسے نہیں پھڑدے۔ اوہ فیر اوہناں نوں بل دے دیوی دا، بھائی بل تار دیو۔ اوہناں والے پیسے مڑ وی وادھو ہی بنے رہندے نیں۔ اوہ جیہڑے وادھو ہون، اوہ لوڑ پوے تے بندہ لے لیندا ہے۔ آؤ، تایا میرا زمین واہو ہے، تے تہانوں زمین واہون دی ویڈیو وکھان ہے۔ اچھا مسیرو، گل ایہہ ہے، باہر واہیاں چ لگے پھرنے آں پیدل 11 22 تے۔ ہٹ تے اوہ تائے دی تہانوں آکھیا سی زمین واہندی وکھان ہے، لیکن اوہ اگے کافی جا رہیا، اوہ پراں پچھے ساڈی زمین ہیگی ہے، اوتھے پٹھے گڈنے نیں، ٹردیاں ٹردیاں واہوا چر لگ جانا ہے۔ تے انشاءاللہ تہانوں فیر کدی ایہہ وکھاساں۔ تے آؤ ساڈے نال، تہانوں منجی دی کٹائی وکھان ہے۔ ٹھیک ہے، کبوٹا مشین چلی کھڑی ہے اپنے زمیندار بھراواں دے، تے آؤ تہانوں اوہدا نظارہ وکھائیے۔ مسیرو، ساڈا پنجاب دے وچ، ساڈے علاقے دے وچ زمیندار بھراواں نے تھوڑا بہت آ ششکا مشکا کرن واسطے نا، پھلاں دے بوٹے شوٹے وی لا لوی دے نیں کوئی کلیاں دے بنے تے۔ ایہہ کوئی ویچن ووچن واسطے نہیں ہوندے، وپار واسطے، ایہہ صرف آپدے کھاون واسطے ہوندے۔ اور ساڈے پنڈاں تھاواں دے وچ اللہ دا شکر ایہہ ہے کہ اتفاق ہے، اک دوجے دا لوک حیا کردے نیں۔ آ ہن اسی پھرنے آں واہی دے وچ، تے ایہہ ساڈی نہیں ہے، ٹھیک ہے، اپنے رشتے دار نیں، عزیز نیں، انہاں دی ہے۔ تے سانوں کسے پچھنا نہیں۔ اتھوں اسی امرود لگے ہوندے، اسی توڑ وی لیندے تے سانوں کسے پچھنا نہیں سی، اینا حیا ہے، کیونکہ یار ایہہ کھاون والی شے ہے۔ تے ایندے چ کوئی ایسی گل نہیں ہیگی، کیونکہ چوری اوہ ہوندی جیہڑی چوری کیتی جاوے۔ ایہہ سرعام اوہ کھڑا، چاچا کھڑا، چاچا امرود کھانا ای؟ اوہنے آکھیا، یار دو میرے واسطے وی توڑی لیا۔ جنہاں دی زمین ہے، جنہاں دے بوٹے نیں، ایہہ وی نظام چلدا ہے۔ ماشاءاللہ بڑے پیارے لگدے نیں۔ اوہ سامنے جموں دے بوٹے کھڑے نیں، ٹھیک ہے، اوہ ویکھو بڑے پیارے لگدے نیں ماشاءاللہ۔ آ جاؤ فیر ہن اساں اک واری چلیے گھر، تے ٹائم واہوا ہویا کھڑا تے روٹی the time ہو گیا تے بھکھ پرلاٹ کڈھی کھلی۔ آؤ ہن آپ روٹی کھانی۔ لے مسیرو، اپنا روٹی کھاون جاندے پئے واپس آ کھوہ دے آدے ہاتھیاں کول اپنے۔ تے ٹوکا چلدا پیا، پٹھے کتریندے پئے نیں، آؤ تہانوں اوہ وکھانے، اپنا مسیر زبیر لگیا کھڑا، آ جاؤ۔ آہ ساڈا مسیر زبیر خان پٹھے کتر رہیا۔ میں کہیا تہانوں پٹھے دا، اپنا ٹوکے دا وی چسکا وکھائیے، پٹھے کتریندے۔ چیک کرو، واہوا ٹائم تے اپڑ آیا، چھٹی ہوندی وی آخری رہ گئی ہے، پوری اپڑ آیا۔ ٹوکے دے اُتے ویکھو نا، مکان بنیا ہویا پورا، سیف کیتا ہویا، بارش آوے، ہنیر آوے، جو مرضی ہووے۔ تے اے چاچا لیکن تے جو مرضی ہو جاوے، ایہناں دے بارش پٹھے وی نہیں بھجدے، خراب نہیں ہوندے، محفوظ رہندے نیں۔ چاچا لیکن ہے ماشاءاللہ، اللہ پاک انہاں نوں صحت تندرستی دیوے۔ ہور چاچا، سنا؟ ٹھیک ہے جی، دعا۔ اپنے پٹھے پُٹھے آ گئے؟ آ گئے، کتر لئے۔ مڑ نمبر مار لیا نال۔ تے پٹھے ہن کنے وجے پاونے؟ پٹھے ہن آپاں پاونے 2 وجے، 2:30 وجے۔ 2، 2:30 وجے؟ ہاں۔ صحیح ہو گیا۔ چوائی اپنی شامی شروع؟ چوائی شامی۔ ٹھیک ہے۔ جیویں تہانوں مسیرو دسیا ہے نا، ساڈے اتھوں the system اس طرح دا چلدا، ساڈا علاقہ ہے۔ ایہہ پنڈ دے ساڈے سارے آ جیہڑے ست اٹھ گھر ہیگے نا، ایہہ ساڈے سارے آدے نیں۔ آدے، اکو گھر ہے۔ اکو گھر نیں، رشتے دار نیں۔ دادے دی اولاد ہے تے ہاں جی، اگاں۔ بالکل جی۔ تیر تے پتریر تے بس اسے طرح۔ بھائی تے بھرا۔ ہاں جی، بالکل۔ چلو ٹھیک ہے، اوہیو گل مڑ آ گئی، بھکھ بڑی لگی کہ روٹی کھائیے کری جا جا۔ اے جی مسیرو چلے آں، چاچا وی گھرے چلے آ، زبیر نے وی پٹھے کتر رہے نیں، ایہہ وی گھرے چلے آ۔ کیوں چاچا، اک گل جیہڑی آپاں اگے کردے پئے۔ ہاں۔ بھئی شہراں دے وچ اکثر، وڈے شہر ہو گئے، اکثریت دے وچ اوہ رشتے دار پچھیے نا، تیرا کی لگدا؟ اوہ آہندا کزن۔ کزن۔ نہ پتہ لگدا کھوتا کھڑکا کی ہے، کوئی سُر نہیں۔ کوئی سُر۔ تے اپنے وچ ایہہ گل ضروری ہے کہ سانوں پتہ ہونا چاہیدا۔ آپاں اک دوئے نوں سدنے آں، چاچا آ گیا میرا، میرا ماما آ گیا، میرا بھائی آ گیا، بالکل۔ میرا مسیر آ گیا، بالکل۔ میرا پتریر آ گیا۔ ہاں جی۔ اوہ بندے جیہڑے نیں، اوہ بندے کزن۔ کزن۔ بس، اوہ نہ اگاں دا پتہ تے نہ پچھے دا پتہ بھئی ایہہ کزن۔ اتھے ہن ویکھو مسیرو، سانوں پتہ لگدا ہے، اگلے بندے نوں وی پتہ لگدا ہے بھئی ایہہ فلانا ایندا کی لگدا ہے۔ ایہہ مسیر ہے، پھپھیر پھپھی دا پتر، ملویر مامے دا پتر، مسیر ماسی دا پتر، ٹھیک ہو گیا۔ ہاں۔ ایہہ جیہڑا پتریر ہے، اوہ چاچے دا یا تائے دا۔ ایہہ سانوں کوئی سمجھ آندی مسیرو، تھوڑا جیہا نا مائنڈ نہیں کرنا تے ایہہ جیہڑا ہے نا رشتے دے وچ ایہہ جیہڑے لفظ ہے نا کزن والے، اوہ ختم کرو۔ ختم۔ تے ایہہ دسو کہ میرا فلانا پھپھیر ہے، مسیر ہے، یا میری پھپھی دا بیٹا ہے، جیویں وی ہے، رشتے دی پہچان کراؤ۔ ایہہ جیہڑا مسیر دے ہتھیں ویہندے پئے جے نا، ہاں۔ اینوں جندرا سددے نیں۔ ہاں۔ ایہہ بنے جیہڑے نا، بنے ایندے نال پاوی دے نیں۔ ہاں۔ ایہہ کھل جاندی ہے۔ ایہہ اک بندہ اس پاسے کھلوندا ہے۔ تے اک نے جناب ایتھے رکھ تے جناب مٹی نوں ایں لاونا تے دوئے نے دھکنا جناب، ہولی جا۔ اتاں جندرا چا دینا، مٹی اکٹھی ہوندی جاندی تے اس طرح بنا پے جاندا ہے۔ ایہہ بڑے پرانے دور دا ساڈے ایتھے چلدا آندا ہے۔ تے چینج نہیں ہویا۔ ایہہ پشتاں توں ہی لگا آندا جندرا، ایندا ناں اسی سدنے جندرا۔ بابے، دادے، پڑدادے توں وی اگے دا۔ تے بڑا ہک کم دی چیز ہے۔ میں مسیر، آ جو چلیے۔ مڑ اڑ تے اوہ گل آ گئی، مڑ کھلو جانے، بھکھ مڑ لگی کھلی، جا تے روٹی کھائیے دی۔ آرے چلے کھڑے میرے پیو والی گل۔ ہاں جی مسیرو، روٹی پانی کھادی ہے تے جا کوئی حوصلہ ہویا ہے۔ خوراک وی میاں ضروری ہے، اگر ڈھڈ لگیا ہویا ہے، روٹی پانی توں بغیر نہیں سردا۔ اج دا ولاگ جیہڑا ہے نا، اوہ ایتھے اینڈ کرنے آں۔ انشاءاللہ ملاں گے نیکسٹ ویڈیو دے وچ۔ امید کرنے آں تہانوں ولاگ اچھا لگیا ہونا ہے۔ تے چینل دا نام ہے پنجاب والے، تے اینوں نپیا کٹیا جا چا، ٹھیک ہے۔ تے ٹھیک ہے، دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ تعالیٰ تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ اسلام زندہ باد، پاکستان پائندہ باد۔ السلام علیکم۔